السلام علیکم جی دوستو، میں تہاڈا اپنا لالا وقار تے اج میں اپنے ویراں واسطے، دوستاں واسطے اک نویں گل لے کے آیا، جیہدا اسیں آغاز کیتا میں تے شہباز بھائی، شہباز رانا صاحب، اوہناں دا وی ویلے دی کھیڈ چینل آ یوٹیوب تے۔ تے اسیں نا اک آغاز کیتا وا۔ آغاز اسیں کی کیتا، بلکہ اسیں کجھ ڈلیوریاں دتیاں وی دوستاں نوں، جیہڑے دوست سانوں پرسنلی جاندے سی، اوہناں تک اسیں پہنچائیاں وا۔ اسیں آغاز ایہہ کیتا کہ اسیں سوچیا کہ فوڈ، یعنی کہ کجھ دیسی چیزاں جیہڑیاں کہ مر چکیاں کہہ لو، اسیں اوہناں نوں لوکاں تک پہنچاؤنا وا۔ مر کیوں چکیاں؟ کہ لوک اوہناں توں پچھے ہٹ گئے، اس وجہ توں، دو نمبری توں یا کسے وی مسئلے توں کہہ لو۔ اسیں دو تن چیزاں ایسیاں ایڈ کیتیاں، کیونکہ پنڈ دے رہن والے آں، پنجابی بندے آں، اسیں کوشش کیتی آ کہ اسیں ترے آں، میں تے شہباز بھائی، اور اسیں کجھ لوکاں نوں ڈلیوری دتی آ باقاعدہ، اوہ ریٹرن we دوبارہ فیر اوہناں نے ساڈے کولوں لئی کہ کوئی چیز اچھی ہووے تے اوہ وکدی۔ ساڈا اک مین مشن تے مین ٹارگٹ ایہہ آ کہ اسیں دیسی چیزاں جیہڑیاں وا اوہناں نوں اجاگر کریے دوبارہ، تاکہ پچھے تسیں وی سندے سی کہ کسے بندے نوں اک بیماری لگ جاندی سی تے اوہ موت تک اوہ ہی بڑی ہوندی سی۔ تے ہن اللہ پاک معاف کرے، بے تحاشا بیماریاں اوہ آ گئیاں جیہڑیاں اج توں کوئی 40-50 سال پچھے چل جاؤ تے اوہ پچھلے لوکاں نوں اوہناں دا نام ہی نہیں سی سنیا۔ بلڈ پریشر، یہ وہ، اس طرح دیاں، شوگر ہو گئی یا کہہ لو کہ جرکان وغیرہ جو وی کجھ آ، ایہہ ساڈیاں کھان پین دی وجہ توں۔ اسیں دوواں نے صلاح کیتی، کوشش کیتی تے اسیں کجھ دوستاں تک پہنچائے وی، جس طرح کہ اسیں بلکہ اوہ چیزاں اویلیبل کیتیاں، اس توں بعد اسیں ڈلیور کیتیاں۔ جس طرح دیسی گھیو اسیں بالکل خالص اسیں لوکاں تک پہنچا رہے آں، اپنے دوستاں تک۔ اس توں بعد آنڈے ہو گئے، اس توں بعد آلریڈی ددھ جیہڑا وا اسیں خود فارم توں چو کے اسیں اوہ مقصد خالص ددھ، ریٹ ضرور ساڈا اس حساب نال آ، لیکن اسیں چیز اصل دے رہے آں۔ اور اسیں ایہہ کوشش کرن دا، ساڈا چلن دا مقصد ایہہ آ کہ اوہ جس طرح کہ اردو دے وچ اک شاعر نے بڑا پیارا شعر کہیا کہ اکیلے ہی چلے تھے جانبِ منزل، کہ لوگ ملتے گئے کارواں بنتا گیا۔ میں تے شہباز بھائی نے صلاح کیتی کہ اسیں شروع کردے آں، انشاءاللہ تعالیٰ لوگ ملن گے، کلچر دوبارہ پیدا کریے، لوکاں چ شعور آوے کہ اسیں یار اصل چیز دئیے لوکاں نوں اور اسیں گھر تک اگلے تک پہنچاواں گے۔ تھوڑی جیہی پہلے سٹرگل ضرور آ، لیکن اگر تسیں اگلے نوں چیز چنگی دیندے ہو، پیسے تے تسیں لینے ہی آ، اوہدے نال نال اگلے دیاں دعاواں وی تہانوں ملن گیاں۔ اور ماشاءاللہ جیہڑے لوکاں نوں اسیں ڈلیوری دتی آ، دیسی مرغیاں سی، اوہناں دے آنڈے اگوں اوہ وی اسیں ڈلیور کیتے۔ اس توں بعد اسیں دیسی گھیو جیہڑا وا اوہ سپیشل، یعنی کہ اوہنوں بنا کے آپ ددھ نوں جس طرح کاڑھ کوڑھ کے اوہنوں، کوشش ضرور آ، لیکن اک ساڈا مشن آ، کیونکہ اسیں پنجابی کلچر نال پیار کرن والے آں، پنجابی آں آپ، پنڈ تھاں دے رہن والے آں۔ اسیں چاہندے آں کہ کیوں نہ اسیں وی اپنیاں چیزاں نوں دوبارہ زندہ کریے، کیوں نہ اسیں اسے چیزاں لوکاں تک پہنچائیے، ساڈے ول دیکھ کے ہور کئی لوک اصل کرن گے، کیونکہ ایہہ اک صدقہ جاریہ وی آ کہ تسیں اگر کسے دوست نوں جو چیز اپنے لئی پسند کردے ہو، دوسرے دوست تک پہنچاؤ تے تہاڈے واسطے ثواب وی آ۔ تے اس واسطے میں اپنے دوستاں، اپنے ویراں نوں دسن واسطے ویڈیو بنا رہیا واں کہ اگر تسیں وی ساڈے نال شامل ہووو، اگر جیہڑے بھین بھرا نوں خالص دیسی گھیو دی ضرورت آ یا جیہنوں دیسی آنڈے دی ضرورت آ یا فیصل آباد تک ہالے اسیں پہنچا رہے ہاں، انشاءاللہ تعالیٰ ساڈا اک مشن آ کہ اسیں پنجاب لیول تے آہستہ آہستہ ایہنوں لے کے جاواں گے، کیونکہ لوک آہستہ آہستہ نال مل رہے آ۔ بلکہ اک دو دوست ایسے وی جیہڑے باہرلے شہراں وی اوہناں نے، ایہناں کولوں جیہڑے ساڈے آلریڈی جو چیز یوز کر رہے سی، اوہناں نے دسیا ہوئے گا، کولیگ اک دوجے دے ہوندے آ، باہرلے شہر وی یعنی کہ ساڈیاں ڈلیوریاں گئیاں وا۔ تے ساڈی ایہی کوشش آ، اسیں تہانوں وی ایہہ کہواں گے، جیہڑا کوئی میرا ویر بھرا پنڈ چ یا دیسی جگہ تے رہندا، اوہ کوشش کرو کہ اصل دیسی چیز جیہڑی آ لوکاں تک پہنچاؤ۔ تے جیہڑے لین والے اوہناں واسطے وی ساڈی آ کہ اسیں ساڈا نمبر وی ضرور ڈسکرپشن دے وچ اسیں اپنا دیواں گے، تسیں رابطہ کر سکدے ہو تے ساڈے نال ملو، چلدے آں۔ انشاءاللہ تعالیٰ اک یعنی کہ گروپ دی طریقہ کار نال چل کے اسیں لوکاں تک پھیلاواں گے گل کہ اسیں اصل چیز دینی آ اور اگر اصل لوکاں تک پہنچاؤنی، صحت واپس لے کے آؤنی آ، پنجابی کلچر واپس لیاؤنا، صحت واپس لیاؤنی آ، خوشیاں ہاسے واپس لے کے آؤنے آ، کیونکہ دیسی لائف دا اپنا ہی مزہ دیسی، کیونکہ اسیں ہن چیزاں دیسی توں دور ہو گئے آں، اس واسطے اسیں بیماریاں دے لاگے ہو گئے آں۔ ایہہ میں تے شہباز بھائی نے صلاح کر کے کم نوں کنٹینیو کیتا، چلایا اور کافی ڈلیوریاں وی دے چکے آں۔ تے میں ہن وی اپنے ویکھن والے، اپنے جیہڑے کہ سنن والے دوستاں نوں دس رہیا کہ جیہنوں دیسی گھیو دی ضرورت ہووے، دیسی آنڈیاں دی ضرورت ہووے یا فیصل آباد یعنی کہ ایریے دے وچ اصل ددھ دی ضرورت ہووے، ہور وی اسیں انشاءاللہ تعالیٰ چیزاں ایڈ کراں گے دیسی، کیونکہ ہلے ساڈا آغاز آ۔ انشاءاللہ تعالیٰ اسیں ضرور پہنچاواں گے اور نال لوکاں نوں وی ملاواں گے۔ تے تسیں وی یار کوشش کرو کہ لوکاں تک اچھی چیز اصل ملاؤ۔ صدقہ جاریہ وی ہوئے گا، لوکاں نوں صحت وی ملے گی، تہانوں ثواب وی ملے گا۔ ایتھے دنیا دا تے فائدہ نال ملنا وا، آخرت چ وی فائدہ ہووے گا۔ ایہدے نال ہی تسی نمبر میرا ڈسکرپشن دے وچ شاید دیکھ سکدے ہو، اوتھوں لے کے ساڈے نال کانٹیکٹ وی کر سکدے ہو۔ ساڈے نال وی چلو کہ اسی دیسی چیزاں نوں اگے لے کے چلیے۔ تے باقی ایہہ دوسرا ساڈا ایہہ تہاڈا چینل اپنا پنجاب دی ہوک، لالے وقار دا وی ناں لکھیا آ جاندا۔ تے دوسرا شہباز بھائی the channel آ ویلے دی کھیڈ، اوہدے اتے وی ایہہ چیزاں موجود آ، تسی اوہنوں وی وزٹ کرو، اوہ وی پنجابی کلچر نوں ہی پروموٹ کر رہے آ۔ ایہدے نال ہی میں اجازت چاہواں گا اپنے ویکھن والے ویراں نوں، ساریاں نوں میری طرفوں السلام علیکم۔ تے میں ضرور جاندی واری ایہہ کہواں گا کہ میرے نال اوہ لوک ایڈ ہون جنہاں نے دیسی کم کرنا وا، کمائی واسطے نہیں۔ الحمدللہ، اللہ دا شکر ہے، گزارا چلدا ٹھیک آ۔ اگے اوہ لوک جیہڑے اک چاہندے آ کہ اسی پنجابی کلچر نوں اگے لے کے چلیے، جیہڑے چاہندے اسی دیسی کم نوں اگے لے کے چلیے، خالص چیزاں پہنچائیے، اوہ لوک ساڈے نال ہون، دوسرے لوکاں نوں کوئی ضرورت نہیں۔ کہندے نہیں کہ اوہ شاعر دا مینوں شعر، مینوں فیر گل کردیاں یاد آیا، جسے زندگی ہو پیاری وہ یہاں سے لوٹ جائے، ہم سر پھروں کے ساتھ کوئی سر پھرا چلے۔ اسی تے لوکاں تیکر انشاءاللہ تعالیٰ اصل چیزاں وی پہنچاؤنیاں، پنجابی کلچر نوں وی اجاگر کرنا۔ جیہڑا کوئی ویر ساڈے نال چل سکدا، ست بسم اللہ، نہیں تے اسی تے فیر چلن ہی ڈئے آں۔ السلام علیکم جی، اللہ حافظ۔